ایہہ جی پاکستانی پنجاب دا اک پنڈ، اوہدے وچ ایہہ ٹیمپل کمپلیکس، تن ٹیمپل ایہدے وچ نیں، اک، دو اور اک ایتھے نال، تن نیں۔ تنے تہانوں اندروں دکھا لیندے آں، تسیں ویڈیو نال جڑے رہیو۔ ایہہ ایہدا آ گیا بہت ہی خوبصورت اور وڈا گیٹ، اور ایہہ پاکستان تے جموں دی سرحد تے آخری پنڈ اے جیہڑا سکھو چک اے، یعنی کہ وڈا آخری پنڈ ای اے۔ اس توں بعد فیر چھوٹے چھوٹے اک دو پنڈ رہ جاندے نیں اور فیر بارڈر آ جاندا اے۔ اور ایہہ میں تہانوں دکھان لگا واں، ایہہ ٹیمپل کمپلیکس دا مین دروازہ، ایتھوں دی اندر چلدے آں۔ ایہہ جی دوستو، پاکستان تے انڈیا دی سرحد دے کول پنڈ ہیگا اے بہت وڈا سکھو چک، اوہدے اندر ٹیمپل کمپلیکس تہانوں اندروں وکھالنے آں، تسیں ویڈیو نال جڑے رہیو۔ ایہہ ایہدا سب توں وڈا دروازہ چھوٹی اٹ نال بنیا۔ ایہدے اندر تن ٹیمپل ہیگے نیں، ٹھیک اے نا؟ اوہ تنے ای تہانوں دکھالنے آں۔ ایہہ آ گئے اسیں جناب ایہدے مین دروازے تے، چوگاٹھ ہیگی ایہدی بہت وڈی، ٹھیک اے نا؟ ایہہ ایتھے ہن تسیں دیکھو گے، ایہہ آ گئے جناب ایہدے رائٹ سائیڈ تے چھوٹیاں چھوٹیاں ایہہ گیلریاں جیہیاں بنیاں نیں، ٹھیک اے نا؟ ایہہ لیفٹ سائیڈ تے، سجے تے کھبے، جدوں تسیں ایدھروں اندر داخل ہوندے او نا، بڑی مزیدار ویڈیو، تسیں ویڈیو نال جڑے رہنا، ٹھیک اے نا؟ تے ایہہ دیکھو آ گئے، اس توں بعد جدوں تسیں اندر جاؤ گے تے سامنے ای تہانوں جیہڑا نا دو مندر نظر آن گے۔ ایہہ مندر آ گئے بالکل صحن دے وچ۔ تیسرا مندر چھت تے ہیگا، اوہدیاں سیڑھیاں ایہہ جاندیاں نیں اتے، ٹھیک اے نا؟ اوہ تیسری منزل دے اتے اوہ مندر ہیگا، اوہ تے مورتی ستھان اے۔ تے ایہہ جناب مندر جیہڑے نیں، میں بہت سال پہلے ویڈیو بنائی سی، اس توں بعد فیر ایہناں نوں ٹٹ پھٹ دا جیہڑا شکار سی، اوہ ایہناں اندر صحیح کیتے نیں۔ لاہور توں آئے سن والڈ سٹی والیاں دے کاریگر، اور اوہناں نے آ کے آہ مندر جیہڑا نا ایہنوں فیر بحال کیتا سی۔ ایہہ دروازہ لا تا ایتھے تاکہ اندر کوئی جانور وغیرہ نہ جان۔ تے ایہہ اتے وڈا جیہڑا سب توں اتے ایہدے تے مورتی ستھان اک ہیگا اے۔ ایہہ تن ٹیمپل ہیگے نیں، ایہہ تہانوں دکھالنے آں، ٹھیک اے نا، تسیں دیکھنا۔ ایہہ آ گیا جناب مندر، اور ایہدے سامنے بہت وڈا اور خوبصورت مورتی ستھان اس دور دا۔ ٹھیک اے جی، ایہہ دیکھو تسیں، ایہہ جناب ایتھے مورتی ہوندی سی، ٹھیک اے نا؟ کرشنا مندر ہیگا اے، جیہڑا کہ سانوں محسوس ہویا ایتھے آ کے۔ ایہہ دیکھو تسیں، ٹھیک اے، اور ایہدے اندر ایہہ بنائے گئے نیں، جنی وی نقش نگاری کیتی گئی اے، ایہہ کجھ سال پہلاں کیتی گئی اے، جیہڑے کہ لاہور توں کاریگر آئے سن والڈ سٹی والے، ایہہ اوہناں آ کے بنائیاں نیں چیزاں۔ ایہہ ختم ہو گئیاں سن، مدھم ہو گئیاں سن، ٹھیک اے۔ ایہہ تسیں مندر دیکھ سکدے او کہ ایہہ جناب اوہ مورتی ستھان اے، ٹھیک اے، جتھے مورتی ہوندی سی اور ایتھے ہندو کمیونٹی دے لوک آ کے اپنی اپنی جو عبادت اے، مذہبی رسومات نیں، اوہ ادا کردے ہوندے سن۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ٹھیک اے نا؟ ایہہ دیکھو تسیں، ایہہ بنایا گیا جناب اپنے دور دی ہندوآں دی خوبصورت نشانی، اور ایہہ ایہدے برآمدہ۔ اچھا، ایہدے نا چاروں طرف ایہہ شاید چکر لگان لئی ایہہ راہداری اک بنی اے، ٹھیک اے نا، ایہہ تسیں دیکھ سکدے او۔ ایہہ دیکھو، ایہہ مندر دے چاروں طرف ایہہ راہداری موجود اے۔ ایہہ آ گئے، ایتھوں اسیں سٹارٹ کیتا سی اپنا سفر، ٹھیک اے۔ تے ہن تہانوں دکھالنے آں اسیں جناب، ایہہ ایتھے چھوٹے چھوٹے بنے نیں، ٹھیک اے نا، ایہہ کمرے۔ ایہہ کس مقصد لئی سن، ایہہ تے نہیں پتا، لیکن چلو تہانوں دکھا دینے آں۔ اوئے ہوئے ہوئے! لو جی، ایہہ اینی کو پرانی عمارت اے کہ جس طرح شاہی قلعے دی تعمیر نہیں ہوندی اس دور دی، یعنی کہ جس طرح تسیں سمجھ لو کہ کوئی 200 توں 300 سال پرانا ایہہ ٹیمپل کمپلیکس اے۔ جیہڑا میرا اک اندازہ اے، ایہدی جیہڑی فن تعمیر اے، اوہنوں ویکھ کے جیہڑا اندازہ لایا جا سکدا اے۔ ایہہ جیہڑا سکھو چک ہیگا نا، جتھے ٹیمپل کمپلیکس اے، ایتھے بہت زیادہ ہندو آباد سن۔ تاجر، ٹریڈر جیہڑے ہوندے نیں، فیر جناب اپنا سونے دا جیہڑا چاندی دا کم کردے سن، مہاجن، سنیارے، کھتری، ساہوکارا کرن والے سارے، ایہہ اوہناں دیاں نشانیاں نیں۔ ایسے لئی ایڈا وڈا ٹیمپل کمپلیکس ایتھے بنایا اے تاکہ پتا چل سکے کہ ایہہ ہندوآں دا پنڈ سی اور ہندو ایتھے جیہڑے نا اوہ بڑے رئیس لوک سن۔ ایہہ دیکھو تسیں، ٹھیک اے نا، ایتھوں تسیں دیکھو، ایہہ جیہڑا نا ایہدا اس دور دا شاہکار، ٹھیک اے۔ ہن تہانوں ایہہ جیہڑے اک مندر، دو مندر اور اک ایہدے نال تیسرا مندر اے، ایہہ سارا اندروں دکھالنے آں، تسیں ویڈیو نال جڑے رہنا، ٹھیک اے۔ ایہہ اسیں آ گئے جناب ایہدے اندر۔ ایہہ دیکھو تسیں، ایہہ جی بنکرز نہیں بنے دے، ایہہ دیکھو۔ تے ایہہ ایدھر ایس سائیڈ تے مندر ہیگے نیں۔ ایدھروں دی اسیں اندر آئے ساں۔ ایتھے ساری چار دیواری ہوندی سی کسے دور دے وچ، جیہڑی کہ ہن نہیں۔ تے ایہہ مندر ایتھے موجود نیں، ٹھیک اے نا؟ ایہہ دیکھو تسیں، ایہہ ہن پتہ نہیں کیہڑا مندر اے، تے بند ہیگا نا۔ اوہ تے کرشنا مندر اے۔ ایہہ دیکھو تسیں، اور ایہہ ایہدے سارے جن اوہ اپنی اصلی حالت چ چیزاں موجود نیں۔